اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بھر لانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں لوگوں کے کام آنے والا۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات، امام آدم، مرشد آدم، حضرت سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے سانو اس پر فتن دور اندر اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ مرضیاں دا مالک میرا بادشاہ، جو انسان چاہتا ہے او نہیں ہوندا، اوہی ہوندا ہے جو کائنات دا بادشاہ چاہتا ہے۔ میں مسجد اندر آیا، میرے دل اندر اور گلاں سن، لیکن جو اللہ نو منظور ہوئے اوہی ہوندا ہے، جو بندہ سوچدا ہے او نہیں جی ہوندا۔ وما تشاءون الا ان یشاء اللہ، حکم اور مرضیاں دا مالک او کلا بادشاہ ہے۔ اللہ تعالیٰ نو انج منظور سی کہ اس سپیکر دے جمعہ ہونا ہے، اور لوگاں ماشاءاللہ تسی کثیر تعداد دے نال تشریف لے آئے ہو۔ میں آج 2 ہفتیاں تو تقریباً سفر دے اندر، رات فیصل آباد دے اندر پروگرام سی، ذہن اندر ہزارہ خیال آسان کہ اے بیان کران گے، اے سناواں گے، لیکن رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا، اللہ جے تو انج راضی اسی تیرے تے بھی راضی ہیں انشاءاللہ۔ اللہ جس حال چ رکھے راضی رہنا چاہیے۔ حضرات، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اے ربیع الاول دا مہینہ آمینہ دے در یتیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مہینے دے اندر اس دنیا تے تشریف لے آئے، اندھیریاں دے اندر، پریشانیاں والے دور اندر۔ ایتھے کسی نو اپنی ماں دے ادب دا، باپ دے ادب دا نہیں سی پتا، کسی نو بہن دے ادب دا، بیوی دے ادب دا، بیٹیاں نو زندہ مار دیتا جاندہ، شراب عام، زنا عام، لوکاں دا حق کھایا جاندہ، کوئی قبر تے سجدے پیا کردہ ہے، کوئی شجر نو پیا جھکدہ ہے، کوئی غیر اللہ دے سامنے نظر و نیازاں پیا دیندہ ہے۔ کائنات دے امام محمد رسول اللہ دنیا تے تشریف لے آئے تے لوگاں واسطے رحمت بن کے آئے نے، برکت بن کے آئے نبی پاک علیہ السلام۔ حضرات،
رحمت دا مقصد ہے، رحمت دا مطلب ہے محبت اور پیار دی انتہا کرنے والا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے آئے، جنہ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا انہوں نے پتہ لگ گیا کہ بہن دا حقوق کی ہے، بھائیاں دے حقوق کی نے، اور دل نو نرم رکھنا نبی پاک علیہ السلام دی سنت بھی ہے۔ میرے پیغمبر علیہ السلام اپنی امت نال محبت بھی بڑی کر دے نے۔ کوئی بھی کافر میرے نبی علیہ السلام تے ظلم کردہ، نبی پاک علیہ السلام ہاتھ اٹھا کے انہاں واسطے دعا کر دے۔ ساڑھے نال کوئی زیادتی کر جائے دے اسی آنیا او کر کے تے جائے کتھے نک دیاں لکیرہ اسی کٹا دیاں گے فلاں کران گے، لیکن جس رؤوف الرحیم نبی دا کلمہ پڑھے ہے، نبی پاک علیہ السلام کوئی کافر بھی آ جاندہ پتھر مارن والا میرے نبی ہاتھ چوکیو دے واسطے دعا کر دے۔ اسے واسطے اللہ تعالیٰ نے قرآن پاک دا بیت اللہ دا اپنا نبی پاک دا ذکر بڑی محبت والے انداز دے نال کیتا ہے۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو ساریانو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دے قرآن وال غور کر دے جانا درا۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اساں تواڈے سینے تے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ نے قرآن دی جدو باری آئی ہے اللہ تعالیٰ فرمان دے نے انو ہوا الا ذکر للعالمین، فرمایا اے ساڈا ذکر قرآن کتاب جڑی اساں تواڈے سینے تے نازل کیتی ہے۔ دوسرا مقام اللہ فرمان دے نے فرمایا جڑا میرا گھر بیت اللہ ہے جتھے اساں تانوں پیدا فرمایا تے بیت اللہ دیاں واریاں آیاں۔ اللہ فرمان دے نے اِنَّا اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، فرمایا ایک کائنات دے لوگاں واسطے ہدایت دا ذریعہ قرآن بھی ہے تے آمینہ دلال دا فرمان بھی ہے تے ساڈا کر بیت اللہ جڑا ایتھے جڑا بھی جاندہ ہدایت پا کے آندہ تے اللہ فرمان دے نے اپنی ذات دیواری آئیے۔ اللہ فرمان دے نے الحمدللہ رب العالمین، تے جدوں واریاں میرے پیغمبر دیاں آیاں نے، جدوں واریاں آمینہ دلال دیاں آیاں، جدوں واریاں شیمہ دے ویر تے حسن و حسین دے نانا جان دیاں آیاں نے تے اللہ فرمان دے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، فرمایا سونیا اساں تانوں کائنات دے لوگاں واسطے رحمت بنا کے بھیجے آئے، اساں دنیا کائنات دے لوگاں واسطے تانوں محبت والا بنا کے بھیجے آئے۔ میرے پیغمبر اپنے نال بھی محبت کر دینے، بیگانے نال بھی پیار کر دینے، اسی محبت اونا نال کرنے جنہ نال ساڈا تعلق
ہوندا ہے جنہاں نال ساڈا واسطہ پہ جاندا ہے میرے آقا اپنیاں نال بھی پیار کر دینے بیگانیاں نال بھی محبت کر دینے ہر بندے نو میرے آقا علیہ الصلوۃ والسلام دعاواں دیندے ہوئے نظر آوندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کوئی ظلم بھی کردا تے میرے آقا شفقت دا ہاتھ رکھن والے نے تے ایک صاحب دل میرے پیغمبر دے بارے محبت نال کہندا آندا محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے یوں بندہ نوازی کے جوہر دکھائے خود خاک جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے کم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی میرے آقا علیہ الصلوۃ والسلام نا محبت دا پیغام بن کے آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا دل نرم رکھنا اپنے واسطے بھی بیگانے واسطے بھی تے میرے پیغمبر فرماندے نے اگر کوئی ناراض ہو جائے اگر کوئی ناراض ہو جائے آج ایسے بھی لوگ نے جنہ آج تک اپنے ماں باپ نال ناراض نے تے بلایا کوئی نہیں ایسے بھی لوگ جنہ نے کئی سالہ تو اپنے ویران دے کر جانا بھی گوارا نہیں کیتا کئی ایسے لوگ نے جنہاں دے پیارے کئی سالہ تو ناراض نے لیکن منان واسطے نہیں جان دے میرے آقا فرمان دے نے جیڑا بندہ کسے نو ناراض دے نال صلح کرن واسطے جان دائے میرے آقا فرمان دے نے اللہ دی قسم اس بندے دی ذرا بھی عزت کم نہیں جے ہوندی اللہ انہوں مزید عزتان مالا مال کر دیندہ تے اگلی روایت سنیا جے سموار تے جمعرات والے دن ساڑھے نامہ عمال اللہ دے ہاں فرشتے پیش کر دینے تے آقا فرمان دینے اے بندہ جیڑا میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑے رب دے فرشتے نے وہ کہیں دینے اے اللہ سونیا اے جڑا بندہ ہے بڑیاں نمازہ پڑھن والا تے بڑے بڑے نیکیاں والے کام کرن والا اے تے زکاة بھی ادا کرن والا اے جڑا بندہ بڑا نیک ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جدو رب دے سامنے اللہ دے سامنے اس بندے دے نام اعمال پیش کر دینے فرمایا جڑا بندہ اللہ دے ہاں جدوں اعمال پیش کیتے جان دینے تے اللہ فرماندے نے اے بندہ نیک تے بڑا ہے اے بندہ نیک تے بڑا ہے لیکن اے دے رشتہ دار اے دے تے خوش نے فرمایا نہیں اللہ سونیا انہیں رشتہ دارانو ناراض کیتا ہویا ہے اللہ فرماندے نے جاؤ انہوں 3 دن دی مہلت دیو اگر راضی نہ کرے فرمایا ایدہ نامہ عمال لے کے پھر میرے کول نہ آیا جی جڑا رشتے توڑن والا ہے جیڑا بندہ محبت میرے پیغمبر نے کی تیئے نبی پاک علیہ السلام دا ایسا کلمہ پڑھیا بڑی محبت نال میرے بھائی دور دراز تو تشریف لائے میں معذرت خواہاں جو معاملہ بنے اللہ دی توفیق نال بنے ہیں اللہ دی مرضی نال بنے ہیں بڑی محبت نال ہن میرے وال ویکھیا جے ذرا عزیزان من میرے مسلمان میرا
رب دے نبی جگ دے نبی میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا آکھیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا اسا اپنے نبی نو دنیا تے بھیجے آوے اسا رحمت بنا کے بھیجے آوے میری ابیرا اپنے آواز تے بھی رحمت بیگانے آواز تے بھی رحمت اسا تے اپنے محبوب نو جانور آواز تے بھی رحمت بنا کے بھیجے آوے میری ابیرا اللہ دے قرآن دا دوسرا مقام سنے آجے خالق کائنات فرمان دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ فرمایا اسا اپنے نبی نو بھیجے آوے اسا حریص بنا کے بھیجے آوے میری ابیرا حریص دا معنی کی اسا نرم دل اپنے نبی نو بنا کے بھیجے آوے اسا دی دل اندر محبت پائیے میری ابیرا گل لمبی نہ ہو جاوے میرے آقا بیت اللہ دے اندر بیت اللہ اللہ دے گھر دے اندر میری پیغمبر اپنی دعوت تبلیغ دا کام شروع کیتا وینا آقا فرماتے نے بیت اللہ دے اندر رہنے والو کافرو مکے دیو سردارو میں ایک پیغام لے کے آیا ماں ایک میسج لے کے آیا ماں کہ کائنات دا بادشاہ او کلا جی اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں بگڑیاں بنان والی ذات اللہ دیئے اول حمد ثنا الہی تے جو مالک ہر ہر دا اس دا نام پکارن والا کسے میدان نہ ہر دا تیرے نام تو شروع کی دیئے گل مولا تیرے ہاتھ وچ لجا ساریاں نے تیرے آسرے تے تیری سون ربا بنا پرا اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکدا اساں کیتیاں کوششاں ساریاں نے جنہ در مولا تیرا چھڑ دیتا وے انہاں جتیاں بازیاں ہاریاں نے میرے ابیرا میرے آقا نے آکھیا بیت اللہ دی رہنے والو میں دعوت پیغام دے رہا ماں کائنات دا بادشاہ میرے نبی دے الفاظ سنیا جے اللہ دی قسم اے جڑا لفظ میں بولن لگا مانا اے منو لفظ تے بڑا چنگا لگ دا میرا دل کر دا میں ہر جگہ تے ای لفظ لکھوا دے ماں کہ صدا بادشاہی میرے سونے رب دیئے میری ابیرا پیغام دیتا نا تے کوئی اٹھیا آمدہ نعوذ باللہ اے مجنون جی اے تے دیوانہ جی کوئی گالیاں دینیاں شروع کر دینا تے میرے نبی نے گالیاں دا جواب گالاں دے اندر نہیں دیتا میرے نبی گالیاں دے جواب اندر دعاواں دے رہے نے دل ہووے تے میرے مصطفیٰ ورگا سینہ ہووے تے میرے نبی ورگا لوگوں محبت ہووے تے میرے نبی جیسی میری ابیرا میرے آقا نے حضرت حارثہ نو نال لے آوے آقا فرمان دینے حارثہ چلیے بیت اللہ دے لوگ ساٹی دعوت نو نہیں سن دے آمدے نے مجنو میں دیوانہ میں پاگل نعوذ باللہ میرے آقا نکلے نے طائف والیاں نو
میرے نبی نے آکھیا میں ایک دعوت دینا چاہنا وا انہاں نے سنن تو انکار کر دیتا وے انہاں آکھیا سا سننا ہی نہیں یار کوئی گل سنے نہ بات دے اندر انکار کر دے وے اے آمدے نے اساں ایدی گل نو سننا کوئی نہیں اساں نہیں سننا ایدی بات نو میری ابیرہ توجہ کرنا دراؤ میری پاک پیغمبر علیہ السلام طائف دا میدان میرے آقا فرمان دینے لوگوں کہ بادشاہ کلا جے اللہ کلا جے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد فرمایا اللہ ذات کلا وے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں میری ابیرہ اینا بچیانوں پتھر پکڑائے نے اینا میرے نبی تے مارنے شروع کر دیتے نے اے سمندری تے روشن ضمیرو میرے نبی دی کسے جائیداد دا مسئلہ نہیں دے میرے پیغمبر دا کسے مکانہ دا رولا نہیں دے اینا اینے پتھر مارے نے آج خطیب آوے تھے لوگ پھلام دیاں پتیاں نے دے اوپر سوٹھ دینے ادب کر دینے احترام کر دینے تے جوتے اٹھا کے اندر رکھ دینے میرے نبی اللہ دی توحید دی خاطر جدو طائف اندر گینے اینا میرے پیغمبر دے پتھر برسانے شروع کر دیتے نے اینا ظالمانو پتاوے ایدے پیچھے آن والا کوئی نہیں ایدہ باپ عبداللہ زندہ کوئی نہیں ایدی ماں زندہ کوئی نہیں اے ماں پہ زندہ ہومن تے اینا دیاں دعاواں جس نوجوان دے پیچھے ہوندیاں نے اے ماں پہ آپ دیاں دعاواں جدے پیچھے ہوندیاں نے او بندہ کدی بھی ڈول دانی جے او بندہ کدی بھی آنسو نہیں جے بہاندہ میرے آقا نو پتھر مارے نے سار دے اندر خون چلے آتے پیرہ دے اندر آ جاندہ میرے پاک پیغمبر نو اے تلاشا دین والا بھی کوئی نہیں محبت کرن والا بھی کوئی نہیں جیڑی گل میں کرنی ہے نا حضرت جبریل آئے نے میرے آسونے اپنے نا تانوں پتھر مارے نے میرے آقا لہو لہان نیچے گڑے نے تے سیدہ آقا علیہ السلام دے کول جبریل آئے نے فرمایا سونیا اگر تسی کہو جڑا پہاڑاں والا فرشتہ وے انہوں میں حکم دے ماں تے اے جڑا وے پہاڑاں والا فرشتہ منوں کہہ رہے آوے انہاں ظلم کیتا ہے میں الٹا دے ماں انہاں دی بستی مٹا دے ماں آقا فرمام دے نے جبریل نہیں انہاں نے ظلم کیتا وے نا اللہم اہد قومی اللہ انہاں نو ہدایت عطا فرما دے وے میرے ابیرہ جنہ ظلم کیتا وے میرے نبی علیہ السلام فرمام دے نے اللہ انہاں نو ہدایت نصیب فرما دے وے میرے نبی نے دعا کی تیئے نا میرے ابیرہ او دی وجہ کیے لوگو میرے پیغمبر غم خار بن کے آئے نے اپنی امت اللہ نے سلا کی دیتا وے میں چاند دن پہلے بھی گیا طائف اندر میں بیکھیا اونا گلیاں دے اندر جنا گلیاں والے آنے میرے نبی تے پتھر برسائے سن آج اونا گلیاں دے اندر آوازاں آ رہیاں نے اشہدو ان محمد رسول اللہ عظام دیاں آوازاں آ رہیاں سن لوگو آج لوگ ایسے پیدا ہوئے نے اور جنہ نبی پاک دا کلمہ پڑھے آوے میرے آقا علیہ السلام نے آقا چاندے تے اے بستی تباہ ہو جاندی اور لوگن لے کر میرے آقا دے بارے قرآن کہہ رہے آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے آقا تمام جہان واسطے رحمت بن کے آئے نے اور نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں
کے کام آنے والا میرے ابیرا توجہ میرے نبی علیہ السلام حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالی عنہ فرمان دینے آقا ایک دن سفر کر رہے نے تے سفر کر دیاں آمینہ دے لال ایک انصاری دے باغ دے اندر ٹر جام دینے انصاری دے باغ دے اندر میرے آقا گئے نے اور لوگوں انسانہ نالتے نبی محبت کر دے سن اسا کلمہ پڑھیا تے ایک دوسرے تو نفرت کرنے اسا نبی دا کلمہ پڑھیا تے برداشت کوئی نہیں اسا نبی دا کلمہ پڑھیا تے قتل و غارت کرنے اسا نبی دا کلمہ پڑھیا وے تے دل انسان دا توڑ کے رکھ دینے دل صاف سینے وچ چاہی داوے پامیں ہووے وال کالا اے سارے رنگ رب دے بنائے ہوئے نے کوئی گورا ہے تے کوئی لال کالا اے گورا رنگ جے رب پسند کردہ اے پیدا کردہ نہ کدے بھی بلال کالا اے کالے رنگ دانی ہونا عیب عابد جے کر ہویا نہ نام عمال کالا میرے ابی رب دل تیرا صاف ہونا چاہیے اپنے مسلمان بھائی دا برا نہ سوچیا کر جڑا ٹویا کسے واسطے کڈنا میں او دے اندر تو خود گر جاویں گا میرے ابیرا توجہ میرے آقا دا غلام نکلے آمدہ آمینہ دلال نکلے نے اینج گئے نے باغ دے اندر تے ایک اونٹ نے ویکھیا تے روح لگ جاندا وے سسکیاں بج کے اونٹ جانور رو رہے آوے میرے نبی جلدی نہ لائے نے آمدنے عبداللہ بن جعفر اونٹ رو رہے آوے میرے نبی کو لائے نے تے میرے نبی علیہ السلام نو کہندہ آمدہ سونے میرا مالک کم بڑا لیندہ توپ دے اندر عرب دی گرمی بہت زیادہ ہوندی ہے آمدہ سونے ساڑی مدد کرنا والا کوئی نہیں ساڑے کو کم لیندہ ساڑا مالک جیڑا وے چارہ تھوڑا پاندہ تے کم زیادہ لیندہ وے میرے آقا نے سنیا تے میرے نبی دیاں اکھاں برسیاں فرمایا بلاؤ ادا مالک کونے مالک کونے اے جو سامنے آیا آقا فرمان دن کندیاں تے ہاتھ رکھے آؤ اے ظالمہ کم زیادہ لینا تے انہوں چارہ تھوڑا بانا میں اے تیریاں شکایتہ کر رہے آوے اگر تو نا انصافی کر دارے آؤ اے دینال زیادتی کر دارے آؤ اے بے زبان جانور کل قیامت نو رب دے دربار اندر بدلہ دینا پوے گا میرے آقا علیہ السلام جانوراں واسطے بھی میرے نبی رحمت بن کے آئے نے حریصٌ علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے ابیرہ توجہ گال مکھ دی مکا دینا میرے آقا علیہ السلام فرمان دینے فرمایا ہوئے مکے والے او ساری کائنات دا بادشاہ کونے اللہ دی ذات ہے نبی پاک علیہ السلام نے اعلان فرمایا انہا ظالمہ نے پروپوگنڈا شروع کر دیتا ایک بولیا اندھا دا کام مکاؤ انہوں قتل کر دیو نعوذ باللہ یا انہوں کسے چیز نال بن کے سواری تے سوار کر کے کدے علاقے وال ٹور دیتا جاوے یا ایدہ کلمہ کئی لوگ پردے پینے انہوں غائب کر دیتا جائے جیل اندر بند کر دیتا جائے تے اللہ بھی کہیں دے ہونگے تسی میرے نبی نو مٹام دے ارادے کر رہے ہو پوری دنیا تے کوئی ملک ایسا نہیں ہوئے گا جتھے میرا ذکر ہوئے گا تے میرے مصطفیٰ دا نہیں ہوئے گا اور لوگوں ربیع الاول دا مہینہ نبی پاک دنیا تے تشریف لے آئے کئی لوگ کہیں دینے اے جڑے نے نبی پاک علیہ السلام نو اپنے بڑے پراجنہ سمجھ دینے حضرات نبی پاک علیہ السلام دی او ذات ہے میرے پیغمبر علیہ السلام سب تو آخر تے
اس دنیا تے تشریف لے آئے نے اللہ نے سارے نبیاں تو زیادہ عزت شان عطا فرما دیتا ہے توجہ کرنا درا عزیزان من میرے مسلمان میراؤ اس بات پر غور کرنا توجہ کرنا درا خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے کاری مدثر صاحب بیٹھے نے مینوں کہہ رہے سن محبت نال سنیا جی نبی پاک علیہ السلام دا دل بھی محبت والا ہے میرے نبی آپ بھی محبت والے چہرہ میرے نبی دا کنا سونا میں میرے ابیرہ توجہ کاریان صاحب دی فرمائش پوری ہو جاوے اے لوک جام دے چھپ جام دے ویکھ کے صورت تیری اے چن تارے لک جام دے جڑا نبی پاک نال پیار کردہ اچھی آواز نہ کہے سبحان اللہ نبی پاک دا چہرہ چان نالوں بھی سونا سورج نالوں ستاریاں نالوں میرے نبی دے سامنے چان ستارے بھی مدم بن جاندے نے لوک جام دے ویکھ کے صورت تیری اے چان تارے لک جام دے اے چھپ جام دے ویکھ کے صورت تیری اے چان تارے لک جام دے اے سارے دا سارا جہان تیرے نام اتوں قربان جڑا قربان سبحان اللہ اے سارے دا سارا جہان تیرے نام اتوں قربان تک دل دیاں نظران نال کدی سرکار تو ود کے کون ہنجو آپ گواہن اے محمدی اے دلدار تو ود کے کون اور جدی زلف سیاہی واللیل میاں جدی زلف سیاہی واللیل میاں اس شہکار تو ود کے کون رب دی سو کائنات اندر سرکار تو ود کے کون لک جام دے ویکھ کے صورت تیری اے چن تارے لک جام دے اے تے پنجابی دا بندہ عربی بھی نہ رہ سکے آؤ تے عربی بندہ اپنی محبت نل کہندہ وے اندہ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كل عيب خلقت مبرأ من كل عيب كأنك تدخلقت كما تشاء لک جام دے ویکھ کے صورت تیری اے چن تارے لک جام دے اے سارے دا سارا جہان تیرے نام تو قربان قد کاٹھ چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی آکے سوہنے دے اتے سجاوٹ کسے مانے اے ہو جیا سوہنانی جنیا جمیں اپنی مرضی مطابق ہے بنیا سحفت النساء دے بھلام دا سہرہ وا سبحان اللہ میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹھی بڑی ریج دے نال تصویر کڈی حسینہ جمیلان دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا لک جام دے ویکھ کے صورت تیری اے چن تارے لک جام دے اے سارے دا سارا جہان تیرے نام اتوں قربان رنگ جتنے تڑپ جانا آخری جو ملاؤ رنگ جتنے پیار دے ہن سارے تیرے اتے مک جان دے اور رنگ جتنے
پیار دے ہیں سارے سونیا تیرے اتے مک جام دے کون جنہ دا نام محمد عزیزان من میری مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے اور مالک کائنات نے اعلان فرمایا آکھے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میرے پیغمبر علیہ السلام آقا دنیا تے آئے نے کون آیا آج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں میرے آقا علیہ السلام آئے نے بیت اللہ والیاں نے میرے پیغمبر علیہ السلام نو بیت اللہ چھو کھٹ دیتا وے لوگوں توجہ کرنا ایک موقع ایسا آیا وے میرے نبی دے سینے تے رب نے قرآن نازل فرمایا آکھیا انا فتحنا لکا فتحا مبینا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا ایک موقع آیا وے بیت اللہ فتح ہویا مکہ فتح ہو گیا وے میرے آقا علیہ السلام دے صحابہ خوش ہو جاندے نے آندے نے آج دن آ گیا آج دن اے بدلے لین والا دن آج آ گیا وے آج بدلے دا دن آ گیا میرے آقا کھڑے ہو جاندے نے اے سارے سردار میرے نبی دے سامنے کھڑے نے اے مسلمانوں نبی دا کلمہ پڑھنے والوں سن میرے نبی دی محبت میرے آقا علیہ السلام کھڑے نے تے سارے میرے نبی دے سامنے کھڑے ہو جاندے نے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابہ کہندے نے سونےاں اللہ تسریب علیکم اليوم اج دا دن بدلے لین دا دن آ گیا وے اج دا دن بدلے دا دن تے میرے نبی سامنے کھڑے ہو جاندے نے آقا فرماندے نے اوے کافرو مینوں اج او وی یاد کہ جدوں تساں مینوں مکے دے اندر میری کمر تے گندیاں اوجریاں سٹھیاں سن اج مینوں او وی دن یاد آ رہا وے جدوں تساں میریاں قدماں دے اندر کھنڈیاں نو بچھا دیتا اج او وی دن یاد آ رہا وے جدوں تساں میرے گل دے اندر کپڑا پا کے تسی بٹ دیندے رہے ہو اج مینوں او وی دن یاد جدوں تساں میرے خباب نو پھانسی دے اوپر چڑھا دیتا اج مینوں او وی دن یاد جدوں تساں میری سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے سن اج مینوں او وی یاد آ رہا وے تساں میری فاطمہ دے چہرے تے تھپڑ مارے سن اج مینوں او وی یاد آ رہا وے تساں میرے بلال نو گولیاں تے لٹا کے ظلم کر دے رہے ہو اج مینوں او وی یاد تساں میری بیٹی زینب دے پیٹ اندر نے سے مارے تساں میری بیٹی نال زیادتیاں کیتیاں تے میرے بیٹی دا بچہ پیٹ والا ضائع ہو گیا وے بیٹیاں دے کولوں ماں باپ دے کولوں بیٹیاں دا صدمہ ویکھیا نہیں جاندا تے آقا آنسو بہارے نے اے مکے والیو تساں بڑیاں زیادتیاں کیتیاں ساڈے نال تساں میریاں صحابیاں دیاں اکھاں کڈ دتیاں میرے جان سارا تے تساں بڑے ظلم کیتے نے میرے ابیرا میرے آقا دے سامنے سارے کھڑے نے نظراں جھک گئیاں نے نظراں جھک گئیاں شرمندگی دی حالت دے اندر کھڑے نے تے میرے کولوں میرے آقا
آقا فرماندے نے کادیاں امیداں رکھ دے رے آمدے نے کریم بنو کریم تمہیں قریب تیرا باپ بھی کریم تے صحابہ نو میرے آقا حضرت عمر کہیں دے نے سونیا ہن حکم دے وہ ان دیاں میں گرداں تن تو جدا کر دے آقا فرماندے نے عمر جڑا بیت اللہ دے اندر آ جاوے انہوں کچھ بھی نہیں آکھنا جڑا ابو سفیان دے گھر چلا جاوے انہوں کچھ نہیں کہنا چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں نو نہ مارے آجے بزرگاں نو نہ مارے آجے عورتاں تے تلواراں نہ چلائے آجے ایک بولن والا آمدہ سونیاں سونیاں ان جی کہہ دیو کسے نو کچھ بھی نہیں کہنا میرے آقا علیہ السلام فرمان دینے یغفر اللہ لکم وہوا ارحم الراحمین فرمایا مکے والیو جاؤ آج میں تھانو معاف کر دیتا وے قرآن کہندہ وما ارسلناک الا رحمت للعالمین میرے آقا علیہ السلام آئے نے جو بیت اللہ دے نال ٹیک لائیے تے میرے مصطفیٰ بیٹھ جام دے نے ایک اون والا آیا جو چہرہ چھپایا ہویا تے نبی پاک دے سامنے بیٹھ جام دے آمدہ سونے آؤ تو سارے آنو معاف کر دیتا وے آقا منو بھی معاف کر دے آجے منو بھی معاف کر دے آجے جڑا ظلم میں کیتا وے نا منو پتہ تُسا منو معاف نہیں کرنا آقا فرمام دینے تو کون تے رو کے آمدہ سونے آؤ میں او بدبخت جنہیں تھوڑی بیٹی نو نیزہ مارے آسی جنہیں زینب نو نیزہ مارے آسی اے کسے دا حق کھان والے آؤ سن میرے پیغمبر علیہ السلام داؤ اے بیٹی دا دشمن سامنے کھڑا ہو گیا وے تے میرے آقا علیہ السلام دیاں اکھاں برسیاں نے فرمایا کی ارادہ رکھنا میں سونیا میں معافی منگنا ہے آقا فرمان دینے اگر آگیا میں جا آج تو بعد میں تینوں معاف کر دیتا وے لیکن ایک گل یاد رکھے آج تو بعد میرے سامنے نہ آویں میرے سامنے نہ آویں جدو تو میرے سامنے آئے گا تے منو سیدہ زینب دا چہرہ روندہ ہویا نظر آئے گا اے بدبختہ تو میری بیٹی نو اے جدو نیزہ مارے آسینا تے میری میری چولی دے اندر 8 ہجری والے دن روندیاں فوت ہو گئی سینا اے بیٹیاں دا صدمہ دے ماپیاں دے کولوں برداشت نہیں جے ہوندہ اے ماں باپ آئے تینوں تکلیف بھی آوے اکثر میرے کل عورتاں اور لوگ آمدنے کاری صاحب دعا کرے آجے ساڑی بیٹی بڑی دکھی دے ساڑیاں راتاں دیاں نیندرہ اٹھ گئیاں نے جدی جگ لوگ آمدنے جدی بیٹی سکھیے او دا جگ سکھیے جدی بیٹی دکھی ہوئے نا میرے ابیرہ او دا جاگی دکھیے ماں پہ ساری رار لوک کے آنسو بہام دے ہوئے نظر آؤندے نے میرے ابیرہ میرے آقا نے معاف کیتا تے میرے نبی دے بارے قرآن آمدہ حریصن علیکم میرے آقا نرم دل بن کے آئے نے میرے ابیرہ میرے نبی علیہ السلام ناو جدو مکے دے اندر معافی دا اعلان کیتا وے 2000 بندے نے کلمہ پڑھے آوے آقا نکلے تے حنیم دے علاقے والا آئے نے جنگ ہوئیے تے قیدی میرے نبی دے سامنے کھڑے ہو جام دے نے قیدی آئے نے میرے پیغمبر دے سامنے ایک عورت کہیں دیئے آندیے میں آمینہ بلال نال ملاقات کرنا چاہنی آؤ آقا فرمان دے نے آقا دے صحابہ کہیں دے نے بی بی نہیں آمینہ بلال عورتانوں نہیں مل دے ساڑھے نبی عورتاں دے سامنے نہیں بیٹھ دے ہم دیئے ایک دفعہ ملاقاتاں کروا دے وہ نہ گرمی دی شدت بیریاں ہاتھ دے اندر نے میری ابھی
अबीरा आका दे कोल कौन वाला आया आंदा सोने आओ एक औरत रोई जांदी है ते कहंदी है मुलाकात कराओ ना मेरे आका आए ने ते मेरे नबी दे सामने इंज टिक टकी बन के मेरे मुस्तफा दा चेहरा वेखदी जा रही है आका फरमांदे ने तू कौन है ते रो के आंदी है सोने पछाने नहीं रे ऐ हुनैम दा इलाका रे जिस इलाके दे अंदर तुसा परवरिश पाई है जदों तुहानू सारियां दाइयां छड़ के टुर गईयां इंज माई आमीना ने रबीउल अव्वल दे महीने दे आगाज अंदर माई आमीना ने अपने बेटे नू उठाया ते दाइयां कहंदियां ने मैं लेके जावांगी दूजी कहंदी है मैं लेके जावांगी ते माई आमीना कहंदियां ने गल सुनो लड़िया जे ना मेरा पुत्र यतीम है एदा अब्बू दुनिया ते जिंदा कोई नहीं रे आ मेरे अबीरा ओए पुछ यतीमा कोलों उन्हां दी रात किवें लंघदी है पुछ यतीमा कोलों उन्हां दा दिन किवें लंघदा वे रुलदियां ठुड्डे खांदियां जवान हो जांदे ने यतीमां दा दिल भी बड़ा नरम होंदा जल्दी रो पैंदे ने ए ज़माने दियां ठोकरां बड़ियां वजदियां जे जदों बचपन अंदर मापियां दा छाया उठ बजावे ना चाचे आंदियां नौकरियां करनियां पैंदियां जे अपने आंदियां गालां सुननियां पैंदियां जे अपने आंदियां झिड़कां सुननियां पैंदियां जे ज़माने वालियां दियां गल्लां सुननियां पैंदियां जे जिहदे सिर ते गुजरी होवे ओनू पता हुंदा जे कोई भी नेड़े नहीं ते लगदा जदों मापियां दा साया उठ जांदा कोई खाना देण वास्ते तैयार नहीं जे हुंदा नौकर ते गुलाम बना के रखिया जांदा यतीमां नू ते मेरे नबी दी अम्मा जान ने आखिया मेरा पुत्र यतीम लड़न वालियां छड़ के टुर गईयां ने माई आमीना दा दिल बड़ा दुखिया ते जालियां कहंदियां ने एदी वकालत करन वाला कोई नहीं एदे पीछे आउण वाला कोई नहीं चलिए ते मेरे नबी नू छड्डिया ते माई आमीना रो रहीआं ने ते रो के कहंदियां ने सोनिया जदों तुहानू किसे ने नहीं उठाया ते मेरी मां हलीमा ने तुहानू उठा के अपने घर दे अंदर लेके आई सी ना ऐ हुनैम दा इलाका सोनिया जिथे मैं तुहानू चुक के सारा दिन खिडांदी रही हां जिथे मैं तुहानू उठा के मेरियां बाजू ते तुसां दंदी वड्डी अज भी निशान ने इन्हां बाजुआं ते मेरे नबी ने सुनिया ते मेरे नबी ने अपनी चादर नू उतारिया है भैणां वास्ते दरवाजे बंद करन वाले आंदा मेरे दरवाजे ते ना आया कर मापे टुर जावन ते वीर भैणां नू रोक देंदे ने तेरे घर दे अंदर मां बाप दी चार भाई वेखन वास्ते आउंदियां ने तेरे घर दे अंदर अपनी अम्मी दियां यादां वेखन वास्ते आउंदियां ने तेनू तेरे तो अपने आप ते बोझ समझना में अपनियां भैणां वास्ते दरवाजे बंद ना करया कर तेनू मिलन घट आउंदियां ने उस वेड़े दे अंदर आउंदियां ने जिथे वेड़े दे अंदर इन्हां अपनी जवानी ते बचपन दे अयाम गुजारे ने अल्लाह दा वास्ता ही इन्हां दे सिर ते हाथ रखिया कर जदों खुशियां दे मौके आउंदे ने ना ते भैणां सब तो पहला भैणां दे दरवाजे ते जाया कर गलियां दे अंदर वेंदियां ने अल्लाह अजे तक मेरा वीर नहीं आया अल्लाह ईद लैके मेरा वीरा नहीं आया भैणां दी नाराजगी ना लिया कर मैनू एक बहन कह लगी कारी साहब मेरा वीर कहंदा जे तू मैनू सारी जायदाद नाम दी मैं तेरे दरवाजे ते नहीं आना आंदी मैं किराए दे मकान अंदर रहनी ते सारी जायदाद मैं अपने वीर दे ना कर दी है ताकि मेरे दरवाजे ते आउंदा रहे मेरा मां भी टुर गई बाबा भी टुर गया एक वीर मैं नहीं चाहती मेरा दरवाजा छड़ देवे ते मेरे आका ने सुनिया अपनी चादर बिछा दी है ते मेरे नबी छम छम रोही जा रहे ने आका फरमांदे ने तू शीमा है ते आंदी है सोनिया मैं तुहाडी रजाई पैन शीमा आई हां ते मेरे नबी दे सहाबा कहंदे ने सोनिया चादर मुजम्मल वाली जे सोनिया चादर मुदस्सर वाली जे ए चादर बड़ियां इज्जतां वाली जे मेरे आका फरमांदे ने तुहानू पता नहीं ऐ शीमा मेरी भैन जे मेरी रजाई पैन जे आ मेरे अबीरा मेरे नबी ने अदब कीता ते आका फरमांदे ने शीमा की गल सोनिया इलाका फतह कर लिया तुहाडे फौजियां
نے، اے ساڈے ہمسائے نے، اے ساڈے علاقے دے لوگ کھڑے نے تے میرے نبی فرماندے نے جنہ گلا ہے میری بہن نو دے دے وہ انہاں علاقے والیاں نو گلا تقسیم کر دیتا جاوے تے انہاں نو میں اج معاف کر دیتا وے۔ میرے نبی نو رب نے رحم دل بنایا وے تے اللہ والا تڑپیا تے کیا حضرت شیمام دے بارے سن میں پیر پیرام دیا پیرا تو بیٹھائیں بچ کچاری میں پردیشن دور تراڈی گل سن تو ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار او چیڑے دکھ درداں دیاں گلاں کرنیاں آج میں نالن نے تیرے میں شیما میری ماں حلیمہ تے اسیاں تیریاں دائیاں ساڈے گھر وچ تو پرورش پائی تے سب گلا یاد کرائیاں تے اج تو بن گیا اے پیر جگاں دا تے پایا شان او چیرا صحابہ تیریاں پکڑ لیاں دا قوم قبیلہ میرا تے موٹیاں اتوں کمبل لا کے تے پاک رسول الہی بیٹھ بچایا شیما کارن تے ادباں نال بٹھائی تے صحابہ پیاریاں نفرت کیتی غیر مذہب دی مائی سونے کیا نہ نفرت کریو تے اللہ ٹور لے آمدی اے جے میری بہن رضائی جڑی رہی ہے مینوں کھڈاؤں دی تے میرے نبی نے سارا گلا سارا مال کافلے والے آنو واپس کر دیتا وے آقا فرماندے نے میری بہنا انہاں نو لے جا اگر ضرورت پوے تے دوبارہ تیرا ویر حاضر ہے آج پہنا واسطے دروازے بند کر کے پہنا دے حق تے قبضہ کر کے زندگی آسانی وال گزار رہا میں یاد رکھی قبرستان دے اندر بڑا اندھیرا رات دی تاریخی اندر تینوں قبر دے اندر چھٹیا